نے خیمے والے پاس ویکھ کے سید صدا بلند کی تھی، یہ صدا سن لو تو جس اکھ تے مورے او ضرور مکان دے لگے۔ سیدہ دے اما فضا زینب نو بلا، بلاؤ نے سیدہ دے کو بلا، جیندی اولاد کوئی نہیں، یہ میں پڑھا نا سیدہ دے اسنو بلا، جیندی جھولی کربل تو پہلے اجڑ گئی ہے، فضا دی کیڑی حالت سندلا موت دا کمر نال بدھی ودیے، ہر بی بی دے خیمے تے ویندیے، ساریاں تو آخر تے زینب دے خیمے دے در تے آئیے، عقل مار کے آدھی زینبا پھرا غریب پیا سڑویں دے، باج پئیے علی اکبر دے پالن علی ماں، ساریاں تو پہلے حسین دے گالے چبائیں پائیں ہیں، عقل مار کے آدھیے ڈسیاں او غریب کیوں چھڑوائے، میں نو کرا ماتم دی تیاری کرو، آج رال کرو نا اسی یتیم نو، میں نو کرا بھلا انہیں آوازاں دے ڈسیاں غریب کیوں سڑوائے، مولا عمرہ دراز فرمائے سید دی آوازاں دی مینوں درداں غریب کر چھوڑے، بی بی دی آوازاں دی جنانے محمد دا درد تا تڑے درداں دی بھائی والا، حسین فرق اتنا ہی تو پترہ میں دھیاں منانا سارا دن تے کچا کے کھڑاویا، جڑا شام دا ٹائم ہویا نانا محمد گھار چاویا، ماتم کرنے بلوچ جملہ پیادہ میڈا ہاتھ ناپ کے علیدہ حجرے چگھن ونیا، نبیاں دا سلطان رو کے آکھیا بچڑا زینب سار تو چادر لہا، او میں سار تو چادر لہا، نانا بہت ساڑھ ماتم کرو میں نہ کرا، کوئی ابال نہیں ہو سکتا ہے تواڈی یا میری زندگی دی آخری مہینہ سو، نانا میں کو آکھیا سار تو چادر لہا، میں سار تو چادر لاوا، نانا بو ساڑے ویا میں ہاتھ لاوا تا پانی نظر آویا، رو رو کیا کھا نانا پانی کیا ڈس دے، نانا کیا یا ارمانے انہا والا کھول بجڑے، بسم اللہ دارا راجے بھلا انہیں بھلا قاسم دی یتیمی میں روندے پر آوازاں دے جناب دردی تجھے دردان دی بھائی والا، حسین فرق اتنا ہے تو دار تے بے کروں درے، میں پٹیاں میں بندی رہیاں، میں ماں دے پاسے تے پٹیاں بدیاں رون دی رہیاں، جے حسن دا درد ہے تو جنازہ بلا کے نائے میں دوں کفن پوائے، میں میت چو تیر چھکیں دی رہیاں، حسین دی آواز آن دی ہو درد تھوڑے آئین جے کو میں کھلا روندہ وڈا درد ہے، بی بی آدھی ہے ڈلدی رسامتا بہن مار ونی، سیدہ دائی ہو درد یتیم کو پیا ٹریندہ، او بی بی آدھی تڑے دردہ دی بھائی والا، زینب آدھی آنکھیں جنتی چو چھیرے مگاوا، آتم کرو دارا راز بھلا انہیں میں نو کرا، آوازاں دے آنکھیں جنتی چو چھیرے مگاوا، بی بی آدھی تڑے دردہ دی بھائی والا، جنت چوں پوشاکا منگاوا، حسین دی آواز آندی جے تو علی دی دیئے میں علی دا پوترا، آواز آندے جنتی پوشاک نہیں کوئی تیرے کول پئیے تا گھنا، اون ویلے ہر بی بی نے ماتم کی تجڑے ویلے زینب نے آکے پوشاک تا پئیے لیکن سیتی ہوئی کوئی نہیں، ممبر
دی قسم حسین دی آواز آندی میرا درزی جبریل اوئی یتیم دا درزی میں بندا او ویلے ہر بی بی ماتم کیتا جیڑے ویلے زینب سفید رنگ دی پوشاک گھنائیے سید نے ایک لان سامنے دیتا ہے بیا کانڈ دے پیچھے دیتا ہے یتیم نو کفن پوایا ہے سید نے قاسم دے سر دے یتیمی دی دستار بنی ہے سید پڑھا یسبح للہ ما فی السماوات وما فی الارض مالک القدوس العزیز الحکیم جنا سید آخری لاڑ والا ہے پھوپیاں تے ماما پڑھا انا للہ میں نو کرا ماتم کرو لاڑا غریب نو میں جنا سید آخری لاڑ والا ہے پھوپیاں تے ماما پڑھا انا للہ اے وائنا الیہ راجعون آج میری نیت بن گئی ہے تو یتیم دی جنگ سنواما سید دی آواز آندی غازی گھوڑا کھینا 13 سالاں دی ماں دی محنت آئی غازی گھوڑا کھنائے واگے عباس دا ہاتھ رقابے چو حسین غریب ہاتھ پائے رو رو کے کھڑا دے چاڑا غریب چڑھا وینائے سیدہ دے چاڑا سے چڑھا وینائے قاسم دی آواز آدھی تو چاچا امام شرم آدھی ہے گھوڑے تکی میں چڑھا جنہ ماتم کرنے بلوچ دعوت پیا دیں دے سید یتیم آلے پاسے ڈٹے عقل مار کے آدھے آج قاسم نہیں آج حسن بان کے چاڑا ممبر دی قسم قاسم رکابچ پیر پایا ہے ہر مستور تو خیمے دا در چھوٹ گیا ہے پھوپیاں دنیا تا یسا چڑھاؤں بھینا دنیا تا یسا چڑھاؤں ساریا تو پہلے ایک مہندی آلا ہاتھ رکھا بچایا ہے آواز آدھا کون ہے آواز آدھا لازے دی پرنی کبرا ماتم ماتم قاسم دا ماتم ہے نا جوانی مانو کلا انہیں یتیم میں نہ کرنا میری بات دنیا تیسا چڑھاؤں بہنا دنیا تیسا چڑھاؤں سارے تو پہلے ایک مہندی آلہ ہاتھ رکھا بچائے قاسم دی آواز آدھی کونے گھوڑے تے چڑھاوے ڈالی آواز آدھے سنیان لازے دی پرنی کبرا سید آدھے ٹوروان قاسم گھوڑے نو جلان دیتے پھوپیاں تے ماما ماتم شروع کیتے ممبر دی قسم جناب عباس سامنے تے والا ان قاسم تو یتیم ہے او وڈے رزیل لوگ مجبوری یا کھا گئی آج عباس نو جنگ کرن دی اجازت مل ونجیا نہ اکبر ونجیا نہ تو ونجیا ان منت لاویں میں سامنے ٹبے تے کھڑدا جنگ کرے درویں میں تے کو ڈسیندا ویسا قاسم میدان چاہے ارزق لین اند 4 پترین چھوٹے پتر نو آتے وان جنگ کر سیڈا سانگے قاسم دے قریب آئے غازی دی آواز آئے سجے پاسیوں پیا آگئی قاسم وار کی تے واری واری 4 پتر ارزق دے مارین پہاڑی مصائب دا جیڑی بغیرت پیووے پتران مریندہ نہیں ویک سنگدہ کمینہ گھوڑے تے چڑھائے لوہے دا گرا تے چکر دیندہ آگئے سامنے حسن دا یتیم غازی دی دین پائے گئی ہے غازی تو ٹپا چھوٹ گئی ہے جتا حسین بیٹھائی قدمات آکے جھڑائے حقل مار کے آدھے میرے جوان نہ مرا سینے پیارے کی تھی بیٹھو ماتم کیوں نے میں کریں دے ماتم کرو میں نہ کرا غازی تو ٹپا چھوٹ گیا بھجدہ ہویا حسین دے قدمات سارک حقل مار کے آدھے میرے جوان نہ مرا آواز آدھے میرا یتیم
میرا یتیم وڈے رزیل لوگ حسین دی آواز آندی غازی مانگ دعا میرے یتیم دی فتح ہوئے غازی بجدو یا علی دیاں نوہ تے دیاں دے خیمے دے دار تے آئے عقل مار کے آدھے زینب منگو دعا او شالا میرے یتیم دی فتح ہوئے زینب قرآن پڑھنا شروع کیتا ہے 4 سالہ دی سکینہ جھولی بڑھائی ودی ہے عقل مار کے آدھی میرے اللہ میرا یتیم پترے رے آوازاں دے دعا منگ دیاں زارا رازو نے بھلا نے بس بھائی وقت اجازت نہیں دے دا 80,000 فوجی نے یکدم حملہ کیتے ایک لانتی قاسم دی کانڈے چنیزہ مارے یتیم تزین چھوٹ گئی ہے جدا اکبر لتائی عقل ماری یا ابا تادرکنی او بابا امداد دویلے جدا غازی لتائی عقل ماری یا خیو ادرکنی ویر